او چپ، چپ، چپ۔ تھوڑی جیہی، تھوڑی جیہی، تھوڑی جیہی۔ اک اک لڈو آبی جی، اک توں ودھ نہیں۔ ایداں بیبیاں مہندی کڈھدیاں، بھیناں، بھرجائیاں ساریاں رل کے، ایداں موم بتیاں بال کے لے کے جاندے آ سٹیج تک لاڑے نوں۔ او مورنی ڈانس، مورنی۔ یار، آپدے ایہناں تے ویکھدا واں۔ اوہنے ہن بار بار تھوڑی دینے، اوہی چیک دینے۔ یار، ایداں وی چلو۔ لو جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں اج دے نویں ولاگ چ۔ سو میرے نال آ لاڑا ایس ٹائم، لاڑا، سمی دے بھرا حضرات سارے۔ تاں آپاں ایس ٹائم جانے پئے آں گھر نوں، منصور دے گھر جانے پئے آں۔ ہاں، ساڈا اودھر سامان پیا سی، رات آپاں ایدھر جدھر مہندی ہوئی سی، پری مہندی ہوئی سی، سوری، اوتھے ہی آپاں سوں گئے سی۔ آپاں ہن جانے پئے آں گھرے سامان چکن، اس توں بعد آپاں کرنا ناشتہ۔ سمی ناشتہ آپاں ایہناں نوں سپیشل کراؤنا اے۔ اللہ ہی خیر کرے۔ سمی نوں پتہ بس۔ ہاں، سمی نوں پتہ ناشتے دا۔ حذیفہ تے سمی اودھر ہی اس گھر، آپاں ایدھروں سامان چکن جا رہے آں۔ فنکشن اج دا جیہڑا سماچار آ، اوہ ایہہ آ کہ اج آ سچی والی مہندی۔ رات تاں سی پری مہندی، ہے نا؟ راتیں بہت انجوائے کیتا۔ نہیں، مطلب وی راتیں بہت زیادہ جیہڑا پروگرام انجوائے کیتا، انجوائے کیتا، ودھیا سی، لیکن مینوں تھوڑا جیہا سمپل پسند آ۔ سو خیر، اج تھوڑا جیہا سمپل ہی ہوؤگا نظام۔ تے لاڑا ساڈا وی بڑا سمپل سمپل آ۔ اللہ خیر سکھ رکھے۔ اج فل شریفی چھائی آ جی ساڈے۔ ہاں، شریفی چھائی آ، کیونکہ گھر دے موہرے کھڑے آں ہن۔ پر اک بندہ بالکل شریف نہیں آ رہیا اپنے نال، وقار۔ وقار ہلے آیا نہیں نا۔ اوہنے آ جانا وا تے اج ایہناں نے ودھیا ستے آ، ساریاں نے ودھیا نیند پوری کیتی آ، انشاءاللہ اج توں نہیں سوندے۔ یار، ایں نہیں کرنا۔ چلو خیر، ہن تہانوں سامان دے، اس توں بعد ناشتہ کروا، اگلی اپڈیٹ آپاں تہانوں دینے آں فیر۔ لو جی، لو جی، لو جی، ناشتہ آ گیا ساڈا۔ اسیں آ گئے سی ناشتہ کرن تے سمی نے واہوا سارا ہی سامان لوا لیا وا۔ چنے آ، کلچے آ، ہور بھا جی پاوے آ، ہور لتاں جی۔ لو جی، ناشتہ کر لئیے، بھکھ لگی دی اے، ناشتہ کر لئیے تے فیر جانے آں۔ لو جی، ناشتہ کرن توں بعد آپاں آ گئے آں روم تے۔ تاں سمی جیہڑی مٹھیائی لے کے آیا سی، میں کل تہانوں دسیا سی وی، کل کی دسیا سی میں بھلا، وی ایہہ آپاں ہی پروہنے آں، آپاں ہی کھانی آ۔ اوہناں رکھی آ اپنے روم چ ہی، وی جدوں پروہنے آؤن، کھانا چاہن، کھا سکدے آ۔ اسیں تن چار واری چھڈی آ، پر ایہہ ساڈیاں اکھاں اگوں نہیں بچ سکی۔ اسیں کہیا وی ہن نہیں اسیں ایہنوں چھڈنا۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں گا۔ چوری چوری اسیں کھولن لگے آں مٹھیائی۔ او چپ، چپ، چپ۔ تھوڑی جیہی، تھوڑی جیہی، تھوڑی جیہی۔ اک اک لڈو آبی جی، اک توں ودھ نہیں۔ یار سمی، برفی کھا۔ چلو اوکے، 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 مینوں بعد چ دے دیو نا۔ بوہا ڈھک کے رکھ، ایہنوں برفی کھلا پے۔ منصور دی تاں خیر آ۔ آہو یار۔ او چورو۔ بس، رج گئے آں۔ ایہہ مینوں دے دیو اک، نہیں تاں میں رولا پا دینا۔ ہیلو۔ اک میرا کالا لڈو کڈھ لے۔ ہیلو، اک مینوں ہور دینا، میں رولا پا دینا نہیں۔ نہیں، ہور نہیں۔ میں دسن چلا ہن۔ کوئی آ گیا جی، کوئی آ گیا۔ گائز، بعد چ، بعد چ۔ لو جی، ٹائم ہو گیا وا شام دا۔ ایس ٹائم آپاں چھت تے کھڑے آں، تاں دن جیہڑا اپنا لنگھ گیا تقریباً تقریباً، پتہ وی نہیں لگا وی کداں۔ سو کیونکہ اسیں خط شت کراؤن گئے سی، مطلب بیئرڈ سیٹ کروائی آ، اس توں بعد کپڑے پریس کرنے دتے آ دھوبی نوں۔ تاں ہن اج دا جیہڑا پلان آ، اج دی جیہڑی مہندی آ، اوہ ہیگی آ شام نوں۔ ناشتہ وغیرہ یا جو جو کاراں ہوئیاں پہلے تاں تہانوں پتہ لگ ہی گئیاں۔ سو اس توں بعد ایڈا کچھ خاص اسیں کیتا نہیں، کیونکہ شہراں دے جیہڑے ویاہ وا اوہ ہور حساب دے آ، پنڈاں دا ویاہ ہور حساب دے آ۔ مطلب دوناں ویاہواں دے وچ تھوڑا فرق آ، ڈفرنس آ کہ جیویں پنڈ دے وچ سارا دن بندہ کم ہی کردا رہندا، آہ کر لا، فلانے آئے نوں بھجیں، فلانے آئے کر لا، ہے نا؟ سو ایہہ چیزاں۔ تے شہر دے وچ ہال دے وچ کہہ لو مہندی آ، تاں ہن میرا 6، 6:30 the time آ ہال دا، کہ اوتھے جیہڑا ڈیکوریشن وغیرہ، یہ وہ، روٹی شوٹی یا جو وی اوتھے کار ویہار کہہ لو، اوہ ہوؤگا، اوہ تہاڈے روبرو کراں گے۔ لیکن شہر دے وچ تھوڑا جیہا اس طرح نظام ہوندا۔ پنڈ دے وچ جیہڑا وا، اوہ تاں فیر تہانوں پتہ وا کہ کھلا کم، فلانے آہ کریں، فلانے اوہ کریں، مٹھیائی لے آؤ جی، جلیبیاں کڈھیاں گئیاں، اوہ پھڑ لو، چاہ لے آؤ۔ مطلب اوہ تھوڑا جیہا پروہنے سانبھن والا حساب ہو جاندا۔ ایتھے پروہنے تھوڑے جیہے آؤندے وی آپدے حساب نال، موقعے تے موقعے آؤنا، تاں فیر اس توں بعد جی اوہناں نے چلے جانا، ایہہ کم ہوندا۔ سو وقار آؤندا پیا وا ہن، آہ ٹائم ہو گیا تقریباً مہندی دا ہون والا ہے نا، تاں وقار نے، میں کہنا سمی ہنے نیچے آ، اسیں بس ریڈی ہون لگے، تھوڑی دیر تک ریڈی ہو کے سو اوس توں بعد آپاں تہاڈے روبرو آؤنا، اوس توں بعد آپاں تہانوں ملنا۔ سو اک واری سارے کپڑے شپڑے پا لین، ریڈی ہو جان، تاں فیر کردے آں اگے ولاگ نوں کنٹینیو۔ سو ودھاؤندے آں فیر ولاگ، آ جاؤ۔ لو جی، تیار شیار ہو گئے آں، ہال چ پہنچ آئے آں تے لاڑا صاحب میرے نال آ۔ سوہنا لگ رہیا بہت زیادہ ماشاءاللہ۔ میرا بھرا شروع توں ہی سوہنا ہے۔ میرے نال تاں ماڑا ہو گیا نا۔ تیرے نال؟ او یارا، بجلی نہیں آئی۔ نہیں، نہیں۔ میں وال نہیں بنے، وال نہیں بنے۔ اپنا رعب ہے، میری اپنی تھوڑی جیہی گل بات ہے۔ یار، آ تاں ہن توں نا دھکا کردا۔ نہیں، نہیں، تیری بھائی۔ لو جی، سارے تیار شیار ہو کے بیٹھے نیں۔ سمی جٹ صاحب، بہت شکریہ تسیں آئے بھاجی۔ عابد صاحب، بہت شکریہ۔ حذیفہ بھائی تے کمال لگے یار۔ تے رنگا رنگ جیہڑا پروگرام آ، اوہ شروع ہو جانا وا۔ ہاں جی، جھٹ تے ڈھولاں والے آئے آ۔ پورے 8 وجے شروع ہو جانا۔ ایہنے کال دتی سی کہ بئی 8 وجے نا پہلی ڈگ وجنی چاہیدی ڈھول دی، ہیں۔ سو سٹیج ماشاءاللہ بڑا سوہنا لگا ہویا وا، سارا کجھ اوکے آ، گڈ آ۔ ڈی جے اسیں جھٹ بند کرا تا وی گانیاں ولاگ ولوگ بنا لئیے، سدھے پدھرے کر۔ آہو، سدھے پدھرے کر لئیے۔ تاں سمی دا ولاگ ویکھنا نہ بھلیو، 1 گھنٹے دا بنان لگا وا۔ بناؤنا کہ نہیں بناؤنا؟ ہاں جی، ہاں جی، بناواں گے جی، ہلے میں سوچن ڈیا۔ ہاں، کنٹینٹ۔ تھنک پازیٹو، بن جوگا انشاءاللہ۔ چلو خیر، وقار آؤندا پیا وا، تاں اوہنوں وی ملواؤندے آں، باقی جیہڑی رسم ہوئی تہانوں اوہ وی دکھاؤندے آں، تاں جڑے رہو نال۔ ہائے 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 ہائے، اک واری فیر ہن مار ڈگا ایہدا۔ ولاگاں دے ولاگ۔ چس چڑھ دتی آ۔ لو جی، مہندی ہو گئی آ شروع، بچے ریڈی ہو گئے آ۔ ایداں بیبیاں مہندی کڈھدیاں، بھیناں، بھرجائیاں ساریاں رل کے ایداں موم بتیاں بال کے لے کے جاندے آ سٹیج تک لاڑے نوں۔ لو جی، مہندی نکل پئی آ۔ شمی، شمی اوئے۔ واہ واہ، ایہہ جاگو چک لئی، جاگو۔ جی کڑیاں دی مہندی ہو گئی آ تے سمی اندروں بڑا چلاکی نال کڈھ لیا آ، کہندا منڈیاں دی مہندی وی ہوئے گی۔ منڈیاں دی ہن ہوئے گی جی۔ ہاں، تے ایہہ ہن منڈے سارے ماشاءاللہ اکٹھے آ۔ تے ایہہ ہن اسیں اندر لے جانا اے۔ ہاں جی۔ تے سمی صاحب نے آہ پھڑیا تاں وا کہ پیسے بچ جانے جے۔ ہیں؟ ایہہ سارے راہ میں پھڑ کے جانا اے۔ ٹھیک اے، ٹھیک اے، منڈے دا بھرا نا، پیسے بچاؤندا پیا۔ لو جی، منڈے دی مہندی شروع ہو گئی آ۔ ہن یار بیلی سارے ویلاں کرا کے منڈے نوں اندر لیاؤن گے۔ ڈھول والا لگ پیا ڈھول کٹن پورے بھار نال۔ کٹ یار۔ ہاں۔ ہاں۔ لو جی، چکن پالک، نمکین چاول تے گڑ والے چول۔ کھاتہ پورا ہو گیا تے ہن کھول لو۔ لو جی، ہو گیا کم شروع۔ کریے بسم اللہ آپاں وی۔ لو جی، اک بندے دا شدت نال انتظار سی، اوہ آ گیا فائنلی۔ ہیں، پہنچیا آں۔ بڑا اوکھا پہنچیا بھرا، کیہڑے ویلیاں دا۔ صحت وی ٹھیک اے؟ ہور سب ٹھیک ٹھاک؟ کیہڑے ویلیاں دا برو۔ ایہنے لوکیشن مینوں بھیجی غلط۔ ایہہ تاں دو تن واری بھیج ہٹیا۔ اوئے آہ سی اوہ، آہ سی۔ ڈھول گھر رہ گیا، ڈھول۔ 10 کلومیٹر دور دی لوکیشن بھیج گیا۔ لو جی، میرا بھاؤ آیا، میرا بھاؤ آ گیا۔ ٹھیک اے۔ میرا بھاؤ، I love you. سنا۔ ٹھنڈ بڑی۔ اوئے، اوہ سی چکنا تسیں جیہڑا آہ لیاؤنی سی۔ کہندے یار، تسیں غلط کیتا وے۔ ایہناں نے کہیا، مینوں نئیں پتا، ایہناں نے کہیا ساڈی فرینڈ آ، میں کہیا لے آؤ نال۔ اوہ لوکیشن ایہناں نے غلط دے دتی، 10 کلومیٹر۔ غلط دتی تسیں۔ کال دے وچ۔ بھا، سدھا۔ توں کال دے وچ اپنے ڈھول بھل آیا۔ اوہو۔ سدھو واقعی۔ لگدا وی ڈھول والا ای آ۔ اوہ تیرے نال دے پیٹی بھرا اگے بیٹھے آ۔ اللہ دی قسم، اوہناں نے اوداں پائے آ۔ لو جی، رسم ہون لگی پہلی منڈیاں دی۔ بس صحیح آ۔ اوئے۔ تہانوں تاں لوکیشن اصلی غلط ملی۔ بس صحیح آ۔ ایہہ جٹاں دی نشانی اے۔ آپ وی پہلے۔ ایہہ ویکھ لیا، ایہنے اوہنوں پیسے دتے نیں تے کہندا میرے نال وی بہہ۔ تے ظاہری گل آ، بھاؤنا تے ہوئے، پیسے آپی دے دے۔ اوہ چک لیاؤنی۔ یار، میرے کول وی ایڈ کر دے۔ آہ پھڑ لے۔ اوتھوں ای چک چک کے۔ اوہ کٹ دیا جے نا جتھوں چکے نیں۔ نئیں، نئیں، ایتھے کٹ نئیں لگدا۔ یار، آپدے دے دے، ایہناں تے ویکھدا وا۔ ہو رہیا اے۔ اوہنے ہن بار بار تھوڑی دینے، اوہی چک چک دینے۔ یار، ایداں ای چلو۔ اچھا، ایدھر وی آ۔ برابر کردے آ تسیں۔ ایہہ دیکھ، چنڈ لا دے، ایہدا وی ویاہ ای اے۔ نئیں، نئیں۔ منظور۔ اے، ایہنوں پھوک مار دے۔ ایہدے وی توں پھوک مار دے، ایہدا وی ہوئی اے۔ میں چھوہارا کھوہے دے اندر۔ لو بئی دوستو، مہندی دی رسمات توں بعد سارے ایتھے جڑ کے بہہ گئے نیں، گلاں باتاں نوں لگے نیں۔ ہن جیہڑا بولیا اوہدی ویکھیں، میں ایتھے ای کور کڈھاں گا، کیونکہ ولاگ میں ختم کرن لگا۔ سارے بیٹھے نیں ایدھر، لطیفہ گجر آ، سمی دا بھرا۔ اک گل مینوں ماڑی لگی اے، سدیا اک نوں سی تے آ تن گئے نیں۔ جے تسیں اگوں توں انج دا کم کیتا تے سویرے تہانوں جنے نئیں گڑنا سی۔ ٹھیک اے، حذیفہ صاحب وی ایدھر آئے نیں تے یار سویرے چل جیو یار۔ ایہہ مینوں لگدا بھائی ایتھے دا ای اے۔ کی حال اے؟ ٹھیک؟ علاقے دا ای اے؟ چل فیر توں وی ایدھر آ کے بہہ۔ خاندان بارے۔ تے اک منٹ، مینوں پریشانی لگی اے۔ کی؟ اوہناں کہیا سویرے جنجی چ 100 بندہ جانا اے تے سمی ہوری تے تن آئے۔ سویرے گھر چل جاندے یار، ہن مہندی موہندی دیکھ لو۔ ٹھیک اے، مہندی ویکھ کے میرا پتر پہلی بس تے واپس۔ ہاں، تے ایہدے نال نال ای آپاں ولاگ کردے آں ختم۔ اندر اوہناں نے نا گانے شانے چلاتے سی، جیہدے کر کے سانوں کلپ اوتھے ای روکنا پیا۔ مطلب ویڈیو جیہڑی سانوں بند کرنی پئی، کیونکہ فیر گانے چل گئے سی تاں فیر کم خراب ہو جانا سی۔ سو ایس کر کے سو اج دی جیہڑی ویڈیو آ اپنی پہنچدی آ اینڈ تے، اختتام تے، کیونکہ مہندی اپنی ہو گئی آ ڈن۔ ہوپفلی تسیں اج دا جیہڑا ولاگ آ، اج دی جیہڑی ویڈیو آ، انجوائے کیتی ہونی آ۔ میں اصل دے وچ شروع توں، مطلب مارننگ توں شروع کردا واں، مطلب انٹرسٹنگ پارٹ نئیں کٹدا وچوں۔ ایہہ آ وی تاں کہ وی جیہڑا رینڈم ای جو چیز بنے تہاڈے روبرو ہوندی رہوے۔ سو that's why وچ کتے نہ کتے جے تہانوں ماڑا وی لگا ہووے تاں اوہنوں درگزر کر دیو۔ سو بہت شکریہ، ملدے آں نویں ولاگ چ۔ اللہ حافظ۔